3 کروڑی جا لگا جا تو اتھے خواجہ غلام حسن سواد آکھو جا رحمت اللہ علیہ آکھو جا اللہ انہاں دے اتے بھی رحمت کر جڑے بولن آکھو جا ولی جتھے بھی ہے او ولی جتھے بھی آرام فرما رہے او دی مزاراں تے کروڑاں رب دی رحمتاں نازل ہوندیاں پیاں نے یہ اگر تو وقت سچا اللہ تیرے تے وچ رحمت چ کرے سی ایمان والو توجہ کرو حضرت خواجہ غلام حسن سواگ رحمت اللہ علیہ بیٹھن اپنی موج دے اندر اللہ اللہ کر دے بیٹھن فقیر دا ولی دا ایک جیون دا اپنا انداز ہوندے ایک مسافر گزرے غیر مذہب مسافر گزریے او آکھدا ہے بابا جی میں کروڑ جاؤنے میں کروڑ جاؤنے اللہ اکبر یا حی یا قیوم دس کتھے جاؤنے آدھا کروڑ جاؤنے تے بابا جی اپنی موج دی اندر بیٹھن بابا جی فرماندن او مسافر کروڑ جاؤنے یا توڑ جاؤنے آدھا حضرت حضور بابا جی او فقیرہ جاؤنا تے میں کروڑے پر توڑ پہنچا چھوڑ تے اللہ دا ولی آدھا ہے انہیں کلمہ پڑھایا نہیں ہے تلقین نہیں کی تھی انہیں اللہ دے ولی نے شہادت دی انگلی انہیں دل لال کی تھی تے زبان چو جاری ہو گیا لا الہ الا اللہ تسی بھی پڑھ لو اللہ کرے آخری وقت سانو نصیب ہو جاوے لا الہ الا اللہ محمد رسول اللہ انہیں کلمہ پڑھ لے سو اے ولی دی انگلی دا اشارے دا کمال ہے جی اگر ولی بولے تے مڑ کے سبحان اللہ اس واسطے میں آکھدوں نا لوگ سانو آدھے نے ولیاں دی بڑی گل کر دے میں آکھدوں نا ولیاں نو اسی اس واسطے مننے الصلاۃ مفتاح الجنہ جنت دی چابی نماز نماز دی چابی وضو وضو دی چابی تسمیہ تسمیہ دی چابی نیت نیت دی چابی توکل توکل دی چابی یقین یقین دی چابی اعتراف وحدانیت اعتراف دی چابی اقرار وحدانیت اقرار دی چابی رضا رضا دی چابی ثنا ثنا دی چابی فنا فنا دی چابی بقا بقا دی چابی لقائے خدا لقائے خدا دی چابی عشق مصطفیٰ عشق مصطفیٰ دی چابی ہے صحبت اولیاء یہ اگر کسی ولی دے در تے نہیں بیٹھیں گے خدا رسول دی بھی تینوں پہچان نہیں ہوئے گی اچھا اللہ دے ولی نے یہ کلمہ پڑھیا ہے جاندا پیا آدھا بابا جی مینوں کوئی نصیحت کر چھڈو دعا کرو اللہ سانو بھی سچے ولی نصیب کر دے سچے ولیاں دے وچوں ویکھتے سہی نا مسلماناں ہجے تڑوی بدا ازمائش کریندا ہجے توڑی بھی شک دے اندر ویدا ہے جی اگر اس دور دا ولی ویکھ رہی تے آبا بے دا لاہور دے اندر جنازہ اٹھیا ہے جتنا اب کتنی نفری ہے پئی جنازے دے اندر جنازے دے اتنا ہونا اے اللہ دے ولیاں دی علامتاں ہوندیاں اے عام بندے نہیں ہوندے آپے تیرے تے میرے جنازے دے اندر اتنے بندے ہو جاوے نا اللہ کریم فرماندا جیڑا ساڈے سونے جیڑا سونا ساڈے محبوب دا ہو جاندا ہے میں این آنکھ چھڈا اللہ کریم فرماندا جیڑا آمنہ دے لال دا ہو جاندا ہے رب ذوالجلال ہو جاندا ہے یاد ہے اللہ والے مینوں کوئی وصیت تے نصیحت بھی کر چاہ کہ اللہ دا ولی آدھا میری تے یا نصیحت یا کہ کلمہ نبی دا عمران دا گانا کلمہ نبی دا عمران دا گانا کلمہ نبی دا عمران دا گانا پڑھ دا والو عرض کر رہے ہیں اللہ کرے تیرا دل ٹھیک ہو جائے میرا دل ٹھیک ہو جاوے اچھا انہیں دل کی میں ٹھیک ہو سی اللہ دے ولی نے آکھے اور دوانا دل دی کاری تے کلمہ دلان دی کاری کلمہ دوری سنگار کریندا تے کلمے میل اتاری اتھے
ساری دعا کر اللہ کرے تیرا تے میرا دل ٹھیک ہو